حضور خود ہی چلے آئیں گے مدینے سے. پھر مل کے پڑھیے صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ. اللہم صلی علی سیدنا و مولانا محمد. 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 دل یاد لے بڑھایا تاریخ لئی زبان. دل یاد لے بڑھایا تاریخ لئی زبان. دل یاد لے بڑھایا تاریخ لئی زبان. اکھیاں بڑھایا سونے دے دیدار واسطے. اللہم صلی علی سیدنا و مولانا محمد. اللہم صلی علی سیدنا و مولانا محمد. اللہم صلی علی سیدنا و مولانا محمد. کئیاں نو روز ہوں دینے دیدار آپ دے. کئیاں نو روز ہوں دینے دیدار آپ دے. کئی کئی ترس دے دینے دیدار واسطے. اللہم صلی علی سیدنا و مولانا محمد. اللہم صلی علی سیدنا و مولانا محمد. یا یا رسول اللہ یا رسول اللہ. تیری یاد بڑا تڑپاندی ہے. لالیاں نینا نے جھڑیاں کدی اس رستے دی لنگ یا تیری دید نو حسرتاں نے بڑیاں. کئیاں نو روز ہوندے نے دیدار آپ دے. کئیاں نو روز ہوندے نے دیدار آپ دے. کئیاں نو روز ہوندے نے دیدار آپ دے. کئی کئی ترس دے دینے کئی کئی ترس دے دینے دیدار واسطے. اللہم صلی علی سیدنا و مولانا محمد. اللہم صلی علی
سيدنا ومولانا محمد اللهم صل على سيدنا ومولانا محمد سارے پڑھو درود اج سرکار آ گئے سارے پڑھو درود اج سرکار آ گئے سارے پڑھو درود اج سرکار آ گئے دنیا تے دو جہانا دے دنیا تے دو جہانا دے سردار آ گئے اللہم صل علی سیدنا ومولانا محمد اللہم صل علی سیدنا ومولانا محمد اللہم صل علی سیدنا ومولانا محمد وعلى آلہ وصحبہ وبارک وسلم